ہوا چلے ہوا دا رخ مدینے وال ہووے تے عاشق آکھن آکھیں سونے نو وائنی جے تیرا گزر ہووے رب کعبہ دی قسم ہے جنہ مدینہ تکیا ہے او وی روندے نے جنہ مدینہ تکیا ہے او وی روندے نے جنہ مدینہ نہیں ویکھیا او وی روندے نے جنہ نہیں ویکھیا اس لیے روندے نے اے یا اللہ ویلا آ جائے او گھڑیاں آ جان کے نبی دا مدینہ نظر آ جائے رسول اللہ دے روزے دی زیارت ہو جائے مدینے پاک دیاں گلیاں دی زیارت ہو جائے لیکن جنہ تک آئے ادھر آگے ہونا دا دل نہیں لگدا اے دعا کر دینے مولا ایک باری پھر مدینہ مکھا دے رسول اللہ دے روزے دی زیارت کروا دے پھر نالے اڈیکا رکھ دینے نالے حمامہ دے ہتھی پیغام ٹور دینے آکھی سونے نو آکھنا سبحان اللہ عشق دیاں گلاں تے بولیا کرو یہ عشق ہی ہے جنہیں بیڑا پار کروانا ہے تے حضور دے عشق تے کیا ہی بات ہے نا تے اسا مدینے وچ تے جدا جانا نا جنتی سبحان اللہ میں ڈٹ کیا کو سبحان اللہ دلو سبحان اللہ کیا چھنجی مدینے جاواں گے ڈٹ کیا کو سبحان اللہ کی پتہ ہوندا ہے کیڑی گھڑی قبولیت کی گھڑی ہوندی ہے کیڑا ویلا تے یہ مدینے دا نام سن کے بھی اسا سبحان اللہ گھٹ لینی ہے تے پھر کیڑی امید مدینے دی رکھنی ہے تے یہ مدینے دا نام آوے تے دل باغ باغ ہو جائے تڑپ آ جائے سینے دے اندر تے پھر کی تو زبانوں میں کیوں نکلے گا میرا ایمان ہے رب ضرور قبولیت فرمائے گا ڈٹ کیا کو سبحان اللہ نالے بولیا کرو نالے عشق کریا کرو نالے آکھیا کرو آکھیں سونے نو وائنی جے تیرا گزر ہووے میں مر کے بھی نہیں مردا میں
مدینے آ جا کنگرا لا جا مدینے آ جاؤ او کنگرا لا جاؤ او سیمٹ لا جاؤ درج مکمل کر جاؤ ہن جدو دن چڑھے بندہ سوچدا ہے کیویں جاواں کول پیسے تے کوئی نہیں کیویں جاواں مال کوئی نہیں پیسہ کوئی نہیں جائیداد کوئی نہیں سارا دن سوچدیاں گزر جاندا ہے سوچدیاں گزر جاندا ہے جب رات ہوئی ہے پھر اکھ لگی ہے حضور دا دیدار ہویا ہے آمینہ دے لال دی زیارت ہوئی ہے رب کعبہ دی قسم عشق دی نگری وچ بیٹھ کے گل کردا جا رہا ہوں بغیر کسے لالچ تو گل کردا جا رہا ہوں رب کعبہ دی قسم دل نال اے وعدہ کیتا ہے کہ جدوں موت آئے زبان تے رسول اللہ دا ذکر ہوے دنیا دی خواہش نہیں رکھی ایک ہی تمنا رکھی ہے کہ زندگی حضور دے ذکر وچ گزرے مقصد ہے تمنا ہے کہ یار دا ذکر گلی گلی کر جاواں یار دا ذکر کوچے کوچے تے بازار بازار وچ کر جاواں میں اپنے نبی دا ذکر ہر محلے ہر شہر ہر پنڈ وچ کر جاواں ہن میرے نبی دے غلام دی اکھ لگی ہے جملے توجہ نال سنیا جی حضور دی زیارت ہوئی ہے میرے نبی فرماتے نے مدینے آؤں کیوں نہیں اوے غلاما مدینے کیوں نہیں آؤں ہن غلام ہاتھ جوڑدا ہے سونیا پیسے کوئی نہیں آکھو نا سبحان اللہ عشق نال سنو گے تو مزہ آئے گا ڈٹ کے آکھو سبحان اللہ میں سنان دا بڑا سرور پہ آؤں ہے سرور نال سنو گے تو اگنی چاس آئے گی ڈٹ کے آکھو سبحان اللہ رسول اللہ دا غلام ہاتھ جوڑ دے یا رسول اللہ یا حبیب اللہ پیسے کوئی نہیں میرے نبی فرماتے نے غم نہ کر فکر نہ کر غم نہ کر فکر نہ کر پریشان نہ ہو سویرے سمندر والے رخ کرنا تیرا کم ہے مدینے بلانا مصطفیٰ دا کم ہے کائیوں نہ بکتا اندر جہاز کوئی نہیں اے ہیلی کاپٹر اے ہوائی جہاز کوئی نہیں کہ مکے تے مدینے جایا جاتا ہے بحری جہاز نے پانی میں چلن والے جہاز نے اور سواریاں بیٹھیاں ہوئیاں نے جہاز فلے ہو گئے میرے نبی دا غلام چلدا پیا جاندا ہے جہاز دے چلن دا ویلا ہوئے او جہاز دا جڑا جناب والی گیٹ کیپر بول گیا ہے کھلو جاؤ آؤ بندہ پیا آوندا ہے رک جاؤ ایک بندہ آ رہا ہے ایک بندہ پیا آوندا ہے وعدہ مار کے آندا ہے اوے آؤ نالیا مدینے جانا ہے آؤ نالیا مدینے جانا ہے بول کے آندا ہے ہاں میں نبی دے مدینے جانا ہے بیٹھا ہے رسول اللہ دے شہر وچ پہنچ ہے ہن دل وچ خیال آیا ہے اگر میں نبی دی مسجد تے چڑھاں گا لوگ سوال کرن گے کون ہے جن نے بلائے کیویں آئے کن نے آکھے کن دی کال دے آئے کن دے میسج دے آئے کن دے خط دے آئے کن دے پیغام دے آئے پریشان ہے نالے مسجد والے چلدا جا رہے ہیں نالے مسجد والے چلدا جا رہے ہیں نالے خیال واپس لے کے آندا ہے کہ میں ٹردا سا پیا تے سامنے بیڑا تیار سی میں چلدا سا پیا پھر میرا مقدار آندا ہے بیڑا تیار پہلی جہاز تیار تے پرانے عاشقاں دا لکھیا شعر اے ہوئی آندا ہوے گا بیڑا محمد والا اے عاشقاں جڑیاں پرانیاں نعتاں پڑھیاں نے نا یقین کرو انہاں وچ سبق ہے ہن تے نعت کا بڑے فاسٹ ہوتا ہے نا انہاں گانیاں دی طرزاں تے نعتاں بنا لਈਆਂ نے کوئی سمجھ نہیں آتی گانا تے گاتے نے نعت تے پڑھتے اے پرانے جڑے حضور دے عاشق نے نا انہاں نے موتی پڑھوئے نے انہوں نے موتی پڑھوئے نے تے کی لکھدے نے بیڑا محمد والا لیندا اے تاریاں بیڑا پڑھ لو کچھ نہیں ہوندا اللہ
سونے آکھی سونے یہ مدینے دی حاضری مقدرہ میں ہو جائے نا تے ریڑھی تے فروٹ لانا نہ ہوئے تے رب ان بھی محبوب دے در تے بلا لیندا ہے سبحان اللہ مقدرہ دی بات ہے آخری بات سماعت فرماؤ مکہ شہر ہے ایک غیر مسلمان کا بچہ ہے نام اس کا جابر ہے آج تو کافی مہینے پہلا بھی ہو سکتا ہے میں یہ گل اپنی مسجد اندر بیان کیتی ہوئے غیر مسلمان کا بچہ ہے نام اس کا جابر ہے سویرے سویرے اٹھتا ہے منہ دھوندا ہے کنگھی کرتا ہے تو شیشے دے کے کھڑو جاتا ہے منہ دھوندا ہے کنگھی کرتا ہے آئینے دے کے کھڑا ہو جاتا ہے اپنے آپ نال گل کرتا ہے میں کتنا سونا سبحان اللہ آکھنا سبحان اللہ جے ساڈے وچ بڑے بندے پائے جاندے نے جنہاں اپنے حسن تے غرور ہوندا ہے اپنے لباس تے غرور ہوندا ہے اپنے آپ تے مان ہوندا ہے واندے جی ساڈے نال ود ہے ہی کوئی نہیں لیکن ہمیشہ ایک بات دھیان وچ رکھیا جے جے دے اندر میں آ جائے نا انہوں لبدا کچھ نہیں جے دے اندر میں آ جائے نا کہ میں بہت کچھ ہاں ان دے ہاتھ ہمیشہ خالی رہندے نے تے جڑا آکھے نا میں کچھ نہیں سب کچھ میرا یار ہے میں کچھ نہیں سب کچھ میرا یار ہے رب دی قسم ہے اللہ انہوں رنگ لا دیندا ہے توجہ فرماؤ مکہ شہر ہے غیر مسلمان کا بچہ ہے حدیث مبارکہ تھوڑی سماعتاں دے حوالے کرنا چاہنا روز اٹھتا ہے شیشے دے کے کھلوندا ہے میں بڑا سونا کیا بات ہے میرے حسن دی رنگ میرا چٹا ہے چمکاں پہ ماردا ہے بال میرے بڑے سونے نے کپڑے میں بڑے سونے پانا تے اپنی ماں دے کول جا کے کھلوندا ہے ماں میں کیویں دا پہ لگنا تے ماں ہوندی ماں دا تے بگا ہوے تے آندی میرا سونا ہے ماں دا کالا ہوے ماں دی میرا سونا ہے ماں دا چٹا ہوے تے ماں دی میرا کیوں نہ کھیو گے ماوا دے او دل نرم گلابو تے کدی نہ سہن جدائی پر پترا دے ماپیاں دے جنہیں تے ہون نا ماپیاں دا ساڈے ورگا کوئی نہیں ہن اپنے حسن دے نال اپنی خوبصورتی دے نال ماں تعریفہ کردی آکڑ تے ماں نے دے اندر کہ مکے وچ میرے ورگا کوئی نہیں لیکن ایک دن ایسا آیا کہ سویرے اٹھے تیار ہوئے شیشے دے کے کھلو کے بڑیا سمرے ہے تے جدوں مکے دے بازار وچ نکلے نا اپنی حسن دا ناز کردے ہویا نظر حسینہ دے تاجدار آکو نا سبحان اللہ نظر حسینہ دے تاجدار تے پئیے اپنے لوگ دیکھ کے آتا ہے میں تے آندا سا کہ میں بڑا سونا میں آندا سا کہ میں بڑا سونا ماں جڑے سونے تے نظر میری پئی ہے نا
اس سونے دا تے حسن سمجھ چ نہیں آوندا سبحان اللہ تے حسن لاجواب ہے بے مثال ہے انہیں کیتا کہ انہیں لوگ حضور کو ٹکنا شروع کر دیتا لوگ حضور کو دیکھنا شروع کر دیتا نبی بازاراں اندر چل دینا تے پیچھے پیچھے ٹرتا ہے آپ کو سبحان اللہ اللہ سانو نہ بازاراں دی زیارت نصیب فرمائے ڈٹ کے آکھو آمین اللہ سانو مدینے دی زیارت نصیب فرمائے خانہ کعبہ شریف دی زیارت نصیب فرمائے توجہ فرماؤ حضور دے پیچھے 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 ٹرتا ہے کہ حضور پر ہو گیا عشق ہو گیا پیار کہ عشق حضور پر کر بیٹھا نا کچھ مدہ گزریا میرے نبی نے مکہ چھوڑیا تے ہجرت کر کے سونا مدینے ٹر گیا تو کیا گل مدینے دی ہو رہی ہے نبی نے مکہ چھوڑیا ہجرت کر کے رسول اللہ مدینہ پاک گئے ہن جدوں بازار اندر آیا نا سارا دن بازاراں تے گلیاں مکیاں دے چکر لائے نے حضور نظر نہیں آتے دوجا دن ہویا حضور نظر نہیں آتے آسکل کچھ دائرت نے کہ سونے زلفاں دا ٹوٹا سی ایتھے تے سونے چہرے والا ہوندا سی نظر نہیں آ رہا تے لوکاں دسیا او سونا تے مدینے ٹر گیا او سونا تے مدینے چلا گیا تے گیا گھر تے جا کے اپنی ماں نوں تے اماں میں مدینے جانا ہے سبحان اللہ آپ کو سبحان اللہ اماں میں مدینے جانا ہے ماں بول کے نہیں پترا تیرا باپ بڑی دیر تو فوت ہو گیا ہے دنیا تو پردہ کر گیا تیرے چاچے نے تیرے پالیا ہے چاچے کو پوچھ کینوں پوچھ ہن جناب والی میرے نبی دا غلام جابر اپنے چاچے دے کول جاندا ہے چا کے آندا ہے چاچا میں مدینے جانا ہے آپ کو سبحان اللہ چاچا میں مدینے جانا ہے چاچا بول کے آندا ہے میرا مال کون سنبھالے گا میرے مال نو کون چلائے گا میرے اونٹ میریاں بکریاں گاواں کون سنبھالے گا نبی دا غلام آندا ہے چاچا تو جان تیرا مال جانے میں مدینے جانے چاچا تو جان تیرا مال جانے تیرے اونٹ تیریاں بکریاں تیریاں گاواں جان میں مدینے جانے چاچا بول کے آندا ہے اے تیرے جسم تے جڑے کپڑے نے اے تیرے جسم تے جڑا لباس ہے اے لباس میرے پیسیاں دا ہے اللہ دے رسول دے عاشق نے اپنی اماں کے ہاتھ جوڑے نے اماں مینوں چادر دے دے ماں نے چادر دیتی ہے جسم تے چادر لپیٹ کے کپڑے اتار کے چاچے نوں آندا ہے چاچا تو جان تیرے کپڑے جان میں مدینے جانا ہے چاچا تو جان تیرے کپڑے جان میں مدینے جانا ہے چاچے نے جُتی وال اشارہ کیتا ہے کہ تیرے پیراں وچ جیڑی جُتی ہے اے بھی میرے پیسیاں دی ہے میرے نبی دے عاشق نے جُتی لئی ہے چاچا جُتی تیری پیسے تیرے میں مدینے جانا ہے جُتی تیری پیسے تیرے میں مدینے جانا ہے ماں کو اجازت لئی ہے مکیوں نکلے تے مدینے والے ٹرے آئے گرمی دا موسم ہے پتھریلی زمین ہے گرم پتھر پیراں تے لگدے نے پیراں وچ چھالے بندے نے زخم بندے نے درد ہوندی ہے تکلیف ہوندی ہے ذہن وچ خیال آوندا ہے دیہاڑی سو لواں گا راتی ٹر لواں گا گرمی دا موسم ہے دن ستا رواں گا راتی سفر کراں گا ہن میرے نبی دا غلام راتاں نوں سفر کر کر کے کتاباں دے اندر آندا ہے جدوں میرے نبی دا غلام ٹردا ٹراندا چلدا چلاندا نبی دے مدینے دے نیڑے گیا ہے رسول اللہ دے مدینہ پاک دے قریب گیا ہے عاشق نے مدینے دی مٹی چکی ہے عاشق نے مدینے دی مٹی چکی ہے تے آندا
अखियां दा सुरमा बनावा ते बारी बारी जावा नी मिट्टी ये मदीने दिए मेरे नबी दा गुलाम मदीने पहुंचे हुण मेरे नबी जान दे मेरा गुलाम पिया आउंदा है मेरे नाल प्यार करने वाला पिया आउंदा है हजूर इस्तकबाल वास्ते खलोते ने जो मेरे नबी खड़े हैं ना तो गुलाम की नजर पई हजूर दे चेहरे ते ते गुलाम दा सरकार तुसी जानदे सो सुभान अल्लाह सरकार तुसी जानदे सो मैं पिया होना हजूर फरमाते हैं असीं तेनू नहीं जानने हां तेरे इश्क नूं नहीं जानने हां ते तेरे हाल नूं नहीं जानने असीं जानने हां कि साडा गुलाम किहड़े हाल दे अंदर आ रहा है हुण तवज्जो फरमाइए हजूर ते लग्या सीने क्योंकि टाइम काफ़ी हो गया मेरे नबी ने पढ़ाया कलमा कलमा पढ़ा के बना लिया गुलाम और हर वक्त करींदा मेरे महबूब के कोल एक दिन सरकार की बार में अर्ज की करता या रसूल अल्लाह या हबीब अल्लाह दुआ करो कि मैं जंग लड़ा तो जंग के विच शहीद हो जावां या रसूल अल्लाह दुआ करो कि मैं जंग लड़ा जंग के अंदर शहीद हो जावां आमिना दिलाल ने दुआ फरमाई या अल्लाह मेरा ए आशिक जंग लड़े तो जंग अंदर फतह अता फरमा जंग तो बाद बुखार होवे बुखार के आलम के अंदर फौत होवे ते शहादत दा रुतबा अता फरमाई